اللہ پاک نے لکھ کے نام دسیا۔ بلند آواز سے کہہ دیجیے سبحان اللہ۔ اپنے اسم گرامی دے نال جس دا اللہ پاک نے لکھ کے نام دسیا، میرے نبی تے پڑھو درود جس دم، نال اوس تے پڑھو سلام دسیا۔ اوہدے سامنے نیویں آواز رکھو، اوہدا وچ قرآن احترام دسیا۔ عرش اعظم تے سد کے رب ناصر، کملی والے نوں اوہدا مقام دسیا۔ عرش اعظم تے سد کے رب ناصر، کملی والے نوں اوہدا مقام دسیا۔ اور کملی والے دا اودوں وی نور ہے سی، جدوں کوئی دریا نہ تھل بنیا۔ کملی والے دا اودوں وی نور ہے سی، جدوں کوئی دریا نہ تھل بنیا۔ صدیاں، سال، مہینے، ایہہ دن، ہفتے، نہ ہی کوئی گھڑیال نہ پل بنیا۔ نہ ہی ہے سی حسین کوئی دنیا تے، نہ ہی زلف تے زلف دا ول بنیا۔ ناصر کی محبوب دی شان دساں، جیہدے سامنے سب کجھ کل بنیا۔ ناصر کی محبوب دی شان دساں، جیہدے سامنے سب کجھ کل بنیا۔ اور میرے آقا دا نور ظہور ہویا، میرے آقا دا نور ظہور ہویا، دھرتی اتے شیطاناں the one پے گئی۔ کہہ دیو نا سبحان اللہ۔ میرے آقا دا نور ظہور ہویا، دھرتی اتے شیطاناں the one پے گئی۔ ہنیرے وچوں سویریاں اکھ کھولی، جھوٹ تے سچ دی اودوں توں ونڈ پے گئی۔ اللہ ہے سی تے ہے گا، رہے گا وی، ایس گل دی اودوں توں گنڈھ پے گئی۔ ناصر شاہ سرکار دا ناں سن کے قسم رب دی کلیجے وچ ٹھنڈ پے گئی۔ ناصر شاہ سرکار دا ناں سن کے قسم رب دی کلیجے وچ ٹھنڈ پے گئی۔